پیغمبر نے بطول نو، علی نو، امیر المومنین نو، پھر علی نے حسنین شریفین نو، اور حسنین مولا جو حسن حسین مولا پہ دن سجاد وہ وصیت میں تینوں کر رہا. چلے میں جملہ تانوں سمجھا لیں شاید پورے عشرے دا مقصد پورا ہو جائے. بابا کیڑی وصیت؟ ایاکا. حالانکہ پیغام تا امام نو ہے مگر اصل پیغام سانو ہے جو دا مصداق امام نہیں ہو سکتا. امام دے ذریعے امام ساڑھے تک پیغام پہنچا رہے ہیں. ایاکا وظلم من لا یجد علیک ناصرا الا اللہ. میرے شیعہ نو پیغام پہنچا دیو اس بندے تے ظلم نہ کرے ہے جہندے اللہ دے علاوہ کوئی مددگار نہ ہوئے. اس بندے تے کدی ظلم نہ کرنا جہندہ اللہ دے علاوہ کوئی مددگار نہ ہوئے. قیامت تک واسطے فرزند زہرا دا پیغام ہے. ظالم حسین دا کچھ نہیں لگدا. حسین کائنات دے ہر مظلوم دا حامی. حسین ہر کائنات دے مظلوم دی صدا. اور اس سے واسطے میرے محترم سامین میں پہلے بھی ایک مجلس سے چل کر گیا. مردہ یزید دے ظالم نو گالی دیونا آسان ہے. اپنے زمانے دے زندہ یزید نو للکارنا مشکل ہے. لیکن اے ہی کربلا ہے اپنے زمانے دے ظالم اور یزید دے خلاف کھڑا ہو جا. ظالم نو ظالم آخ بھاویں سب کا بھیرا کیوں نہ ہوئے. مظلوم نو مظلوم آخ بھاویں بابے دا قاتل کیوں نہ ہوئے. اور اے ہی درس کربلا ہے. وصیت فرمائی میرا سجاد پیغام پہنچا دے اس بندے تے ظلم نہ کرنا جنہ اللہ دے علاوہ کوئی مددگار نہ ہوئے. اور دوسری وصیت فرمایا یا بنیا اصبر علی الحق و ان کان مرا. حق تے ڈٹ ونجے بھاویں جتنیاں تکلیفاں میں. آخری میدان کربلا دا پیغام شہادت تو پہلے دا پیغام فرزند زہرا دا. حق تے صبر کرنا. حق دے رستے تے آون والیاں تکلیفاں برداشت کرنا. حق دے رستے تے قید و بند اور صعوبتاں اور رکاوٹاں تو پریشان نہ ہونا. حق تے صبر نال نبھا چھوڑو. خدا تہاڈا مددگار ہو. اور اتنا پیارا اس کردار جڑا فرزند زہرا نے آخری پوشاک منگی ہے. آقا زادی نے جڑا پہلا لباس دیتا ہے نا تھوڑے اور میرے آقا فرمایا نہیں آلیا اے تنگ لباس ہے. اے عزت داراں دا لباس تنگ لباس نہیں ہوندا. میں حسین نو کھلا لباس دے. ٹردے لئی عزت دا کتنا خیال ہے. ٹردے لئی شرف دا کتنا خیال ہے. فرمایا اے کمزور لوگاں دا لباس ہے. اے ذلیل لوگاں دا لباس ہے. میں حسین عزت داراں سونا تے کھلا لباس. یہ مطلب ہے کتنا فکر ہے آزاداری دا. اور دوسرا میرے آقا آئیں بالا ایک پوشاک تا پہلے پائی نے بد دوسرا لباس کیوں؟ فرمایا کل میری لاش تے لوٹ پہ بجنی ہے. مدہ کوئی پرانی پوشاک سمجھ کے چھڑیندہ ہوئے. تیری جو عزت علی بہن جو آوے میری لاش تے تھوڑے میرے بدن تے کوئی لباس تا ہوئے. میری لاش تے لٹ پہ ونجنی ہے. کہیں لہمنے امامہ کہیں لہمنی ہے آباد چانا. مدہ کوئی پرانی پوشاک سمجھ کے چھوڑ جائے. کتنا پیارا اس پردہ. اس سے واسطے علماء فرمائیں دیں کمیز دا خیال کر. آزاداری ہے اگر فقط مردہ دا مجمع ہے تو تیرا کمیز اتارنا حرام نہیں. لیکن ماتم عبادت ہے. عبادت سونے رنگج کر. عبادت حیا اور غیرت دے عمل نال کر. عبادت شجاعت اور بہادری دے نال اپنی عبادت سر انجام دے. اور یہ وجہ میرے محترم جتھے عورتاں ویکھن والیاں ہوئیں اتھے مرد کمیز اتار کے ماتم کرنا حرام ہے. جو غیر محرم عورت دا غیر محرم مرد دا بدن ویکھنا حرام ہے. مظلوم دی آزاداری دین دا ذریعہ ہے. مظلوم دی آزاداری تبلیغ دا ذریعہ ہے. تو کہ دنیا دار حاکم دے درباری کا کمیز اتار کے نہیں ویندا. فرزند زہرا دا جلوس نہیں کربلا ہے. فرزند زہرا دی مجلس نہیں ہے کربلا ہے. تو اے نا آخ جو میں ماتمی حلقے کھڑا
تو انج سمجھ اپنے زمانے دے امام دی بارگاہ کھڑے تے اپنے زمانے دے امام دی بارگاہ بے حجابی کر کے نہ جا، عزت والا لباس پا کے جا، سونے تے عزت نال عزاداری کر تاکہ غیرت دا درس بھی جائے، حیا دا درس بھی جائے، محبت دا درس بھی جائے۔ سونا گلدستہ بنا کے کدی ماتم دی شکل، کدی عزاداری دی شکل، کدی سبیل دی شکل، کدی گریہ دی شکل، ہاں اپنا ایک گلدستہ دنیا دے حوالے کر، غیر تیری طرح متوجہ ہوئیں جو پاکیزہ کتنے، حیادار کتنے، غیرت مند کتنے، حسین کتنے، 14 دی سیرت کیڑی سونی ہے، تینتا نہ جو ڈٹھا علی اکبر اجرکم اللہ، سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو، بہت پیارا حسین نو نانے دی شکل اللہ بچڑا، جتنا برداشت کردہ کھولو سپیکر، بہت پیارا ہی حسین نو روایات مل دے جدہ وسطہ نہ شبیر